بیکار جان کے جن کو بجھا دیا تو نے، بیکار جان کے جن کو بجھا دیا تو نے، وہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ شرم نہیں آؤں سونا نبی فرماوے وچ ترمذی آوے، ترمذی شریف جاوے، سونا نبی فرماوے لا تستضیعوا بنار المشرکین، مشرکاں دی اگ تو چانن نہ لیا جے، مشرکاں دی اگ تو اگ نہ لیا جے۔ عالم امام لوگ فرماندے نے سانو اے دا مطلب نہیں سی سمجھ آ رہا، کیوں اگ لین وچ کیڑی حرج ہوندی، اگ بالنی سی چولہے تو کافر دے بال سکنے ہیں، لیکن نبی نے کیوں فرمایا ہے مشرکاں دی اگ تو چانن نہ لیا جے۔ فرماندے نے اساں شاہ علی مشکل کشا دے خلیفے حسن بصری دے کول جا پوچھیا ہے حضور دا فرمان دا مطلب دس، اے ہن اوہی سن جماعت والے، ہن جماعت والا بھید پیا کھولدا ہے، اینے دیکھیا علی نو، علی دیکھیا نبی نو، ہن کی پیا آکھدے نے؟ آپ فرماندے نے دا مطلب اے وے او کافراں تو اپنے کماں وچ مشورہ نہ لیا جے، تے ایتھے حل کرن واسطے اوندے ہی ادھروں نے، تے پھر ایویں ہی حل ہوندا ہے۔ پہلوں داڑھی منا ہونا ہے، 4 دن تو بعد داڑھی والا ہونا ہے، انہیں اقرار کر دینا ہے روپیے انہوں لگ جانے نے، روپیے دے کے انہوں چھپا دیتا جانا ہے، تو پیچھے ہو گیا، انہوں آکھنا جنہ تے پاؤنی سی پایا گئی، تیرے بولن نال کی ہونا ہے۔